دمادم اللہ اکبر صدیق دا پہلا نمبر سبحان سارے نہ بولے جو صدیق کو اول مانتا ہے جو صدیق کو پہلا مانتا ہے ذرا ہاتھ اٹھا کے اظہار کرے گا دمادم اللہ اکبر صدیق دا پہلا نمبر دمادم اللہ اکبر صدیق دا پہلا نمبر عمر دا دوجا نمبر غنی دا تیجا نمبر علی دا چوتھا نمبر علی دا چوتھا نمبر ہاتھ اٹھا کے بولے حق دمادم اللہ اکبر صدیق دا پہلا نمبر عمر دا دوجا نمبر غنی دا تیجا نمبر تیجا غنی دے چوتھا علی دلدار دمادم اللہ اکبر صدیق دا پہلا نمبر عمر دا دوجا نمبر دمادم اللہ اکبر حق صدیق دا پہلا نمبر صدیق دا سارے بولے اگلا مصرع پڑھو واہ کیا بات ہے کیا بات ہے دمادم اللہ اکبر صدیق دا پہلا صدیق دا آخر والے بھی ذرا ہاتھوں کو بلند کر کے صدیق دمادم اللہ اکبر صدیق دا پہلا نمبر دمادم اللہ اکبر صدیق دا پہلا نمبر حق عمر دا دوجا نمبر تیجا غنی تے چوتھا علی دلدار دمادم اللہ اکبر صدیق دا پہلا نمبر دمادم اللہ اکبر صدیق دا جے کو رسول امام بنائے سالار صحابہ وہ پہلا خلیفہ ہاتھ کو رسول امام بنائے پہلا مصلی تے جو آئے جے کو رسول امام بنائے پہلا مصلی تے جو آئے اگلی لائن میں ہاتھ اٹھانا ہے اوہ صدیق سب تو بڑا سردار دمادم اللہ اکبر صدیق دا پہلا نمبر دمادم اللہ اکبر صدیق دا پہلا نمبر دمادم اللہ اکبر صدیق دا پہلا نمبر منگیا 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 مگیا نبی مگیا نبی نبی مگیا نبی مگیا نبی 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 مگیا نبی جہ دل بر کو جو نہ منے دا میر عمر کو اوہ تکافر رافضی ہے مردار دمادم اللہ اکبر ذرا ہاتھوں کو بلند کر کے دمادم اللہ اکبر صدیق دا پہلا نمبر عمر دا دوجا نمبر غنی دا تیجا نمبر نور نبی دے نبی دے نبی دے نبی دے نور نبی دے نبی دے نبی دے نبی دے نور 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 نبی دے جہ دے گھر وچ شک دی گال نہ جہ دل پر وچ کان سخا دی عثمان غنی ہے ادارے دمادم اللہ اکبر صدیق دا پہلا نمبر دمادم اللہ اکبر صدیق دا پہلا نمبر چوتھا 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 چوتھا
حیدر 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 ہاتھ اٹھا کے حیدری بولیں گے حیدر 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 چوتھا خلیفہ حضرت حیدر حقدار رہبر فاتح خیبر عہدہ دشمن عہدہ ذلیل مارے دمادم اللہ اکبر صدیق دا پہلا نمبر دمادم اللہ اکبر صدیق دا پہلا نمبر حیدر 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 کیا کہنے چوتھا خلیفہ حضرت حیدر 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 خلیفہ حضرت حیدر حقدار رہبر فاتح خیبر عہدہ دشمن عہدہ ذلیل خوارے دمادم اللہ اکبر جڑا حق نہیں مندہ حیدر نو ایمان یقین تے نہیں آیا جڑا حق نہیں مندہ حیدر نو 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 بندہ حیدر نو جڑا حق نہیں بندہ حیدر نو ایمان یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا جڑا راز عمر دا منکر ہے او بشر جدین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک ہے تا وعد سچ زمین تے دردہ گولا سارے نہ بولے جو وہ ہیں ہاتھ اٹھا کے بولے میں ہاں حسن دے میں ہاں حسن دے ہاتھ اٹھا کے جس کا ہاتھ نیچے ہوگا مجھے شک ہوگا مہمان ہے جو صحابہ کا پروانہ ہے جو اہل بیت کا غلام ہے ہاتھ اٹھا کے بولے گا میں ہاں حسن دے دردہ گولا قادر داد ہے نسیہ مولا امیر معاویہ امیر معاویہ امیر معاویہ امیر معاویہ ساتھی صدا وفادار دمادم اللہ اکبر صدیق دا پہلا نمبر دمادم اللہ اکبر صدیق دا پہلا نمبر دمادم اللہ اکبر صدیق دا پہلا نمبر عمر دا دوجا نمبر غنی دا تیجا نمبر علی دا چوتھا